کہندا کہ یاراں چ بہہ کے ہس لئی دا، کدے کسے دے حالاتاں تے نہیں ہسے۔ اوں بھیت تاں سانوں بہتیاں دے پتہ، پر کدے محفلاں چ بہہ کے نہیں دسے۔ کہ منگ نہیں وڈیاں کاراں دے، جنا دتا اس رب نے بہت آ۔ چار دن ہس کھیڈ کے کٹ لو، نہیں تاں آخری سفر تاں موت آ۔ کہندا کہ میری بھین چ وسدی جان میری، میرا باہلا کردی آ۔ جے کوئی بولے ماڑا مینوں، نہ بول کسے دا جردی آ۔ کہ ماں دے وانگوں پالیا مینوں، ہر دکھ دے وچ سنبھالیا مینوں، سانبھ کے رکھیا ساڈیاں شاناں نوں۔ ساری عمراں نہیں بھل سکدا بھینے میں تیرے کیتے احساناں نوں۔ کہندا کہ ہر کسے نال دھوکا نہیں کریدا، اک گھر تے چھڈ دیندی ڈین اے۔ ویر نوں ماسا وی پریشانی ہووے، اک بھین اے جیہڑی رو رو کردی وین اے۔ ویر بولن یا نہ بولن، ویراں پچھے ہوندی شدین اے۔ اوہ ماں توں بعد جیہڑی ماں دا فرض نبھاندی، اوہنوں کہندے وڈی بھین اے، اوہنوں کہندے وڈی بھین اے۔ کہندا کہ دھیاں دا سر تے بھار نہیں ہوندا، غریب دا کوئی وی یار نہیں ہوندا۔ کبوتر سیانا ہو سکدا اے، کاں وانگوں ہوشیار نہیں ہوندا۔ جیہڑا سکھ دے بدلے دکھ دیوے، اوہ دلوں مخلص دلدار نہیں ہوندا۔ ادھی راتی جے گھر لٹیا جاوے، بیلیو جاگدا پہرے دار نہیں ہوندا۔ جیہڑا خالی جیب دا بھیت نہ دیوے، ہر کوئی انج دا فنکار نہیں ہوندا۔ او بندیا، تیرا انگ انگ مٹی اے تے مٹی دا کوئی خریدار نہیں ہوندا۔ کہندا کہ کدے رو کے منگنا پیندا سی، اج میں آپے کھان جوگا ہو گیا۔ او کدے منہ چوں نکلی گل کوئی سمجھدا نہیں سی، اج لوکاں نوں سمجھان جوگا ہو گیا۔ او کدے منگ کے لینے پیندے سی، اج میں آپے کمان جوگا ہو گیا۔ جیندا رہ باپو، تیرے کر کے تیرا نکما پت اپنے پیراں تے کھلو گیا۔ کہندا کہ پورے گھر دا سکھ اے نا، پیو ویہڑے دا رکھ اے نا، میں قید وی کٹ لاں گا، تیرا مطلب بھکھ اے نا۔ او جیہنوں چن پئے کہندے او، ایہہ تیرا مکھ اے نا، نوٹ اُبال کے لے آواں، تیری دولت بھکھ اے نا۔ اوہ ہن گل وی نہیں کردا، ایسے گل دا دکھ اے نا۔ کہندا کہ سورج ٹردے نال برابر، دن کیوں لنگھن سال برابر۔ وتھ تے سجنا وتھ ہوندی اے، بھاویں ہووے وال برابر۔ اکھ دا چانن مر جاوے تے نیلا پیلا لال برابر۔ جُلی منجی بھین نوں دے کے ونڈ لے ویراں مال برابر۔ مرشد جے نہ راضی ہووے، مجرا ناچ دھمال برابر۔ آ اتوں اتوں پردے پاون، وچوں سب دا حال برابر۔